الرحمن الرحیم اللهم كن ولي قل حجت ابن الحسن علیہ السلام صلواتك علیہ وعلی آبائه فی هذه الساعة وفی كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا وتمتعه فيها طويلا یا رب محمد مولا محمد یا مولتی یا سیدت و عیسینی بحق حسین علیہ السلام ادرکنی ادرکنی ادرک اللہم صلی علی محمد مولا محمد نعرہ تکبیر باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد تکلیف کرو سارے مل کے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی تاجیل ظہور امام زمانہ واسطے باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نزول قرآن تے صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی محمد المصطفی صلوات المنقوش المکتوب المحفوظ فی اللوح والقلم سید العرب والعجم سونی صلوات الذی جسمہ معطر مطہر منور مظفر فی البیت والحرم قیل فی شانہ وما ارسلناك الا رحمة للعالمين صلوات اللهم صل على محمد وعلى آله وعلى ابن امه وناصره ووارث علمه امام المشرقين والمغربين الزارب بالسيفين الطائن بالرمحين زينة المسجد والمنبر فاتح الأحد والبدر والخبر والخندق والهنين آنی ابل حسن والحسین نعرہ حیدری دعا ہے پاک ہستیاں تساں ساریاں نے تورایا قبول فرماویں بانیان دی محنت مالک اپنے دربار اچ قبول فرماوے ذکر دے بدلے اچ مالک کثیر اجر عطا فرماویں
زوات مقدسہ تساں سارے اندے نیک شری حاجات پورے فرماویں۔ تیں پتہ نہیں کیا وجہ میں دعائی تو تہاڈی خاطر منگدا کھڑا، پتہ نہیں کیڑے خیال وچ بیٹھے ہوئے تساں اپنی خاطر آمین نہیں آکھ سکدے۔ بہرحال تہاڈی اپنی مرضی، پاک ہستیاں مرحومین دے درجات بلند ہوئے، بارویں امام دا جلدی ظہور ہوئے، دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اجازت ہے میں ذکر پاک شروع کرا۔ اللہ قرآن وچ فرمیندے میں بعض چیزاں کو بعض چیزاں تے فضیلت عطا کیتی ہے، بھی کچھ چیزاں تو افضل بنائی ہیں، بھی جیسا کہ وار ہیں ہفتہ اتوار سوموار، انہیں چ جمعہ سب تو زیادہ افضل ہے، یعنی جڑا اج دا دن ہے یہ باقی سارے دن ہیں تو زیادہ افضل ہے۔ ایویں ہی اللہ نے زمین خلق کیتی، کچھ زمیناں آباد ہیں تے کچھ غیر آباد ہیں، ایویں ہی اللہ نے پانی خلق کیتے، بھی کہیں جات تے پانی پیون دے قابل ہے تے کہیں جات تے پیون دے قابل نہیں۔ تو سب پریشان تھے بیٹھے ہوئے، ایویں ہی اللہ نے جنگلی جانور خلق کیتے، انہاں جنگلی جانور وچ شیر سب تو زیادہ افضل ہے، بھی کیوں افضل ہے؟ اللہ نے جنگل کو جنگل دا بادشاہ بنا چھوڑے شیر کو، بھی جنگل دے وچ بے جانور بھی تے ہیں جڑے شیر تو زیادہ طاقتور ہیں، جنگل دی بادشاہت اللہ نے شیر کو کیوں عطا کیتی ہے؟ عالم ارواح وچ پاک اللہ نے جدہ جنگلی جانوراں دے سامنے تیدے تے میدے مرشد علی دی ولایت پیش کیتی ہے تو سب تو پہلے شیر اقرار کیتا ہے۔ اس واسطے اللہ نے جنگل دا بادشاہ بنا چھوڑے، اور اس شیر نے سیدہ نال بڑی وفا کیتی ہے، سیدہ دی بڑی قدر کیتی ہے۔ بس ایک جملہ فضیلہ دا انہیں بعد ذکر مصائب۔ نام امام دا دور ہی باواز بلند سلوات چ پڑھو۔ بادشاہ وقت نے اپنے وزیر کو آکھا بھئی کوئی ایسی تجویز دس جو امام شہیدی تھی منجے تے میدے تے الزام ہی نہ آوے۔ ان بدبختہ کا جے اے گل ہے تو چند شیر کچھ نہیں بکھے رکھ، انہاں کو ایک حویلی اچ بند کر، امام کو دربار اچ سد تے او کو آکھ نہ چ نہ کھیڑ دیوے نسلی کیڑے تے بد نسلا کیڑے۔ امام جو نہ کھیڑن ویسی یہ خون خار درندے نے امام کو کھا ویسن، تیرے اتے الزام نہ آسی، این بدبخت کو تجویز پسند آئی، چند شیر کچھ نہیں بکھے رکھے، انہاں کو ایک حویلی اچ بند کیتا، وقت امام کو دربار اچ سدے سے۔ میں ایویں پڑھدا رہنا اپنے دور دا محمد محمد بن کے ایندے دربار اچ آ کھڑے۔ فرمیندے دس کیا آکھنا چاہنے؟ آدھے مولا میں کچھ شیر پالن، میں کوئی نہ چنا کھیڑ دیو جو نسلی کیڑا ہے تے بد نسلا کیڑا ہے، جڑا نسلی شیر ہو سی میں رکھ گن سا، جڑا بد نسلا ہو سی میں آزاد کر چھڑے سا۔ بطول دا چند مسکرا کے آدھے دس کتھن شیر؟ آدھے مولا سامنے علی حویلی اچ کھڑن۔ امام مسکرا کے فرمیندے آ تے کو نہ کھیڑ دے وے نہ چ نسلی کیڑا ہے تے بد نسلا کیڑا ہے۔ میں حیواناں دے شجرے وی جاندا، ہن ایندا پسینہ ایتھوں شروع تھے تے پیرے چ نکلے، اوہ کہ مولا اگر میں تواڈے نال ونجاں تے شیر تے میں کو کھا ویسن۔ امام مسکرا کے آدھے ظالم وت میں کہ کڈے سے سا اے نسلی اے تے اے بد نسل اے۔ آدھے مولا تواڈی گال ہی ٹھیک اے، لیکن میں جو تواڈے نال ونجاں شیر تے میں کو کھا ویسن۔ او نال کھڑا ہی نہ وزیر، اوہ آکے تو امام کو آکھ سا چڑھ وینے مکان دی چھت تے،
اسا اتھو دیکھ سو چھے تو جیندہ ناک سے اسا راگ گھن سو جیندہ ناک سے اسا آزاد کر چھڑے سو میرا امام فرمیندے چلو میں کوئی قبول ہے اے چڑھ گئے مکان دی چھتے میرے پاک امام نے شیران لی حویلی اچھ قدم رکھے رب دی عزت دی قسم یا انجا کھن تو آدھی چپ دی قسم جتھاں جتھاں شیر بیٹھے ہیں ایمیں این جویں جھیکا لے پاسے پانی آن دے آکے ایمیں امام دا تواف شروع کیتے نے جویں حاجی کعبے دا تواف کریں دے کوئی ہاتھ چم دے کوئی ابا کھڑا چم دے کوئی پیر چم دے اندی پریشانی ودھ گئی جو اسا تاکہ شیر امام کو کھاوے سن یہ تو الٹا تواف کھڑے کریں دے امام اندو دیکھ کے فرمیندے نا ظالمہ میں پیادہ میں جو تیرے نال آئے شیر تے کوئی کچھ نہیں آتے آ میرے نال آ کھڑ مہربانی سہی آ میرے نال آ کھڑ امام دے نال آ کھڑے تے شیر تو میں تواف کرے نے کھڑے ہیں آدھے مولا اس سامنے آلے شیر کو روکو میرے گندی آنکھی دے دے میں کوئی ڈر کھڑا لگ دے سید آدھے نہ گھبرا میں جو تیرے نال کھڑا اتے کوئی کچھ نہیں آتے اتھائی بدبخت نے وقت سوال کی تے مولا دسو تسائینے چو نسلی کے رہے تے پاد نسلہ کے رہے اور امام دے چہرے تے جلال آئے فرمیندن میں پیا دے سارے نسلین تے سارے رکھ گن آدھے مولا ثبوت سید آدھے یاد رکھیں آج تو قیامت تک چاہے انسان ہووے یا حیوان جیڑائی حجت خدا دا حیاء کرے اوہو نسلی ہون دے مہربانی سے ہاتھ بلند کر کے حیدری مہربانی سے جیڑائی حجت خدا دا حیاء کرے اوہو تا نسلی ہون دے میں پہلے گزارش کی تیے انہا شیران آل محمد دا بڑا حیاء کی تے انہا بڑی وفا کی تیے وسط زمانے چھ ایک شیر حسین بادشاہی پالائی ان شیر دی حسین بادشاہ نال اتنی محبت ہے مدینے دیاں گلیاں جڑے پاسے حسین ونیا تو شیر نال نال ودر آن دائی اے گال مدینے دے لوگوں کو پسند نہ آئی وفد بنا کے کٹھے تھی کہ پاک محمد کو لائے اللہ دا نبی حسین کو آکھ اپنے شیر کو کہیں جنگل دا ٹور چھوڑے سب کو ڈر لگ دے سید ٹھڈا صاحب بھر کیا دے ظالموں میرے حسین دا شیر تو اکو آہدہ تا کچھ نہیں آدھن مولا آہدہ کچھ نہیں لیکن سب کو ڈر لگ دے اگر حسین اپنا شیر جنگل دو نہ ٹورا تا اسا تیرے پیچھو نماز پڑھا ناس ہوں نبی دلان دے رازہ تو واقف ہے حسین بادشاہ کو دربار اچھ سڑایا فرمیندن حسین میں نہیں آدھا اے لوگ آدھن جو اپنے شیر کو کہیں جنگل دو ٹور چھوڑ انہا کو ڈر لگ دے حسین بادشاہ نے وقت وہ لفظ دو رہے نانا میرا شیر آدھا تا کچھ نہیں سید آدھے میں جان دا تیرا شیر کچھ نہیں آدھا حسین اصل گل اے لوگ تے کو کلہ دیکھنا چاہنن اے چاہنن تیرا کوئی ناصر نہ ہووے تیرا کوئی مددگار نہ ہوئے اچھا نانا جے اے گل لیتا وقت میں شیر تو رہنا اپنے شیر کو نال لا کے مدینہ شہر دے باروں شجرت الودا دے قریب آگ کھڑے پاک حسین تے فرمین دے کھڑن شیرہ مدینہ چھوڑ دے اور اب دی قسم شیر دیا اکھاں وسن لگ پئین آدھے مولا نوکر کیمیں جیسی تیرے قدمت تو جدا تھی کے میرا تا لمحہ لمحہ یوکھا گزر سی سیدہ دے نہیں میں جو پی آدھا مدینہ چھوڑ دے سر جھکا کے آدھے مولا کن ونجنے سیدہ دے توں آج تو بعد کربلا دے جنگل اچوان رہے امام دا آکھا من کے شیر نے ٹرنا شروع کی تے ہک قدم چیندے وقت مڑ کے حسین دو رہ دے میں پنجمے قدم تے گئے تے حسین اکل ماری ابو لارس ہیکمنٹ والا میں آئے جی میں جھیکا لے پاسے پانی آن دے قدمت متھا مار کیا دے مولا نہیں ونجنا سید آدے ونج ضرور تو ویندے پہ کربلا دے جنگل اچ آج تا میں وسدہ ہاں تے قدہ شریفان تے وقت آ ویندے رہنن میں دے اتے کوئی اوکھی بنی میں حکل مارا میری حکل تے آسیں سہی
آدھے مولے تھی سکدے سردار سڈے تے نوکر نہ آوے مولا ضرور آسان سیدہ دے اچھا میں نہ سڈے جے میری بہن سڈے وقت لگا سے آدھے مولا ضرور آسان جڑے چھوٹیاں دیاں لے بیٹھے ہوئے ہاں تہاڈے واسطے چ نہیں ہے تہاڈے واسطے چ ہے میں اگلا جملہ بڑا اوکھا آکھن لگا ہاں نہ آوے تا ہے ضرور کرے وی ثواب تھیندے رب دی قسم اگلا جملہ میرے امام نے کھڑ کے نہیں مٹی تے بہ کے آکھے ابو الحارث دے گل وچ بائی پا کے آدن میں ہی نہ سدا میری بہن ہی نہ سدے اگر میری چھوٹی دھی سدے وت لگا سے آدھے مولا ضرور آساں دھیاں دے پردے ہوئے سونی ہے کیتی ہوئے آدھے مولا ضرور آساں سیدہ دے وت یاد رکھیں اکیٹ ہجری دا محرم کربلا دا جنگل جمعے دا دیہیں دیگے ریلے میری دھی سڈے سی لگا ضرور آمی ابو الحارث ٹر گیا آک کربلا دا جنگل اچ بسیرا کیتے سی تاریخاں پڑھ کے دیکھ تا آک نہ بہندے نہ سمدے نہ کھانا کھاندے نہ پانی پیندے حالت کیڑی ہے کئی ویلے کہیں ٹبے تے چڑھ ویندے کہیں ویلے کہیں ٹبے تے چڑھ ویندے جو متا حسین دی دھی سڈے تے میں نہ ون سکاں وقت گزردا ریا حسین بادشاہ کو مدینہ چھٹ گئے دو محرم میرا امام کربلا پہنچے ستویں کو پانی بند ہوئے دہمی ددی چڑھے تے حسین دے وسدے باغ تے لوٹی پہ گئی میں ایویں پڑھدا رہنا اکبر کو برچھی لگی ہے شیر انتظار اچ کھڑے عباس دے بازو کٹن شیر انتظار اچ کھڑے حسین بھج دے گھوڑے تو اوکھا لتھے شیر انتظار اچ کھڑے حسین بادشاہ دی شہادت تو بعد پتہ ہی نہ سب تو پہلے کیڑا کم کیتے انہ جمعے دی نماز ادا کیتی ہے کربلا دا محرم دری جمعے دری یہی تے سارے کلمہ گوان انہ من تا منیاں ہویاں جو اسا حسین کو شہید کرے سو تو اسا ایک مسجد تعمیر کرے سو سنی شیعہ مجلس سے چاندن تو سہی ایمان نال دسو بھلاو مسجد ہے جڑی حسین دے قتل دی منت اچ بنی گئی ہووے پتہ نہیں کیوں جے مسلمانن جمعے دی نماز تو بعد عمر ابن سعد آکھا شمر کوئی ایسا ظلم دس جو بچی ہوئی سادات کو پچھلا دکھ بھول ونجے آدھا جے اے گلے نا وقت سیدان دیا لاشاں پا مال کر چھوڑ میں کو یقین ہے اکبر دی ماں اکبر دی برچی بھول ویسی قاسم دی ماں قاسم دے ٹکڑے بھول ویسی ان بدبخت کو صلاح پسند آئی چند ایسے گھوڑے تیار کیتے جنہ کو لوہے دیا نالا لائیاں جرنائل گھوڑیاں تے سوار ہیں انہ ارادہ کیتے واگا چاہوں تے گھوڑے بھجاؤں اچانک دستہ فوج دا سامنے آ کھڑے اے جوانن چہرے زردن تلواراں بے نیام غصے دی وجہ تو بدن کم دین عمر ابن سعد دے سامنے آ کھڑن ہن تک مجلس سنیے تے اپنی مرضی دی میں حسین دی غربت دبوں دا لفظ آکھن لگا منت کرے نہ وی تیری خاطر ہونی ہے کر چھوڑیے بہوں دا ثواب ہے میں حسین دی غربت دبوں دا لفظ آکھن لگا عمر ابن سعد دے سامنے آ کے آکھے چاک پا کے آدھے ظالم تے جو ایڈے وڈے ظلم دا حکم دیتے تے کیا سمجھے ہر کوئی حسین مانگو بے وارے سے تو ہر کہیں دیا لاشاں تے گھوڑے بجے سے ایسا ہور دی لاش تے گھوڑے نہ بجان دے سوں مولا سیحت روی میں ہزار دفعہ کھاں میں لکھ دفعہ کھاں اے ظالم دا بچہ دے تو سا ہور دی لاش چاہ گھن منجو ہور دے رشتہ دار ہور دی لاش چاہی بینین حسین دے کتے گلی چواز ای الحمدللہ توڑے میرا نمہ مہمان تا بچ گئے لاشاں چوینی رہیاں حسین شکر پڑھ دا ریے چھے کرتے بچ گئی ہیں صرف ترے لاشاں میرے کول پچھ کہنیاں لاشاں اے خود حسین دی بھئی حسین دے سونے بچڑے علی اکبر دی تری جی لاشیں حسین دے بے زبان علی اصغر دی
رب دی قسم ہونی نہ ارادہ کیتا ہے واگا چاؤں تے گھوڑے بجاؤں حسین نے پتران دے درمیان ستی پی جاتے کوئی ہو جیاں کم کیتا ہے جو گھوڑن دیا گوڑیاں زمین تے آ لگیاں میرے کول پوچھ کےڑا کم کیتا ہے سا رب دی قسم ہے پتران دے درمیان ستی پی جاتے سجا بازو اکبر دو ادائے اس کا باز گھر دو ادائے سا حسین دے کتے گالی چواز ہے یہ آؤ میرے لال میرے آنا لگاؤ نہ کوئی تو دوارے سے نہ کوئی میں دوارے سے سیدہ دے آج مدینہ ہوئے آج میرے نانا ہوئے نہیں جی نہ کرومن نہیں پیانا تو کوئی پوتر پیارے ہو سن رب دی قسم ہے حسین کو ڈاڑے پیارے آنی گھار منجے پتران تے لگا پوئی حسین دے بچنا دا پندازہ کریں جدائی نہ ارادہ کی تے جو گھوڑے بجاؤں حسین کئی میلے سجے کروٹ بدل دا کئی میلے کبے کروٹ بدل دا کئی میلے وین کر کے آداؤ میرے لال میرے آنا لگاؤ نہ کوئی تو آدھوارے سے نہ کوئی میں دھوارے سے کئی میلے وین کر کے ادا گھوڑا ہو سارے سم میرے بدن پہ لاؤ نہ میرے اکبر کو سم مرائے سیدہ دے نہ میرے اصغر کو سم مرائے ماں کو ماں نہیں سر سکتا رب دی قسمیں منظر ڈٹھے زنجبار دی شہزادی اینے آئیے جیویں جی کالے پاسے پانیاں دے اکل مار کیا دیے بی بی آر کھین دے وارس آگے نہ کوئی حسین دا وارس آئے نہ کوئی ایلی اکبر دا وارس آئے نہ کوئی ایلی اصغر دا بی بی آدھی اممہ فضا ہون میں وال کھلے نیا کائنات برباد ہوئے سی فضا دیے وال نہ کھول جیویں میں آکھا ہوں ایک آر اممہ کیا کرنا ہے بی بی آدھی میں کو آج مانگو یاد ہے جدا سادہ کافلہ نجف پہنچا کربلا دے جنگلی چو ایک شیر برامد ہویا جڑا کئی ویلے تیرے محمل تل روندا کئی ویلے تیری بھیڑ دے محمل تل روندا کئی ویلے وین کر کے آدھا مدینے مر گئی ہوئے آ پھر آمد رلے کربلا نائی ہوئے آ آدھیے میں کو یقین ہے او شیر تیری حقل دا منتظر کھڑے اون شیر کو سادو آسی تیرے بھراو دلاش دے پارا دے سی تیرے بھراو دلاش با مالی تو بچوے سی بی بی آدھی اممہ فضا وات منت لاؤ ون ماسوم کچا ون ون ابول حارس کو سادا رب دی قسم آج تک مقام ابول حارس موجود ہے جتھا حسین دی چھوٹی دی کربلا دی مٹی چاکے والے چروائیے کربلا دے جنگل موں کر کے آدھی کریے ابول حارس آدھی جلدی آ میں دا غازی مارا گے میں دا اکبر مارا گے آدھی میں دے بابے دلاش دے گھوڑے بج دے پین سادہ ریا جو کوئی نہیں رب دی قسم معصوم دیا کل مکیے جو شیر مٹھیاں پٹین دویا برامہ دویا تو کیا سمجھ دے لاشا لے پاسے گیا اسی لاشاں دو نہیں گیا اون پاسے آئے جتاں بہتر دی ماتم دا روندی کھریئی آکے قدمت جھن پہ اپنی زبان اچوین کر کے آدھے اون ویلے صدائی جدا عباس مارا گے آدھے اون ویلے صدائی جدا اکبر کو برچی لگ گئی اللہ علیہ وسلم